تاری نوکری سائیں قبول فرماویں. سینئر مدا خان ہیں، اگر ذاکر صاحب نہ پہنچے تو میں مزید بھی کچھ پڑھ ونجا. ترتیب ہی میں بن دیے میں دکھ پڑھا. انہیں پاک بیبیاں دی غربت دے جنہوں نے ٹیکے کائنات دے وارث دھیاں کفنا واسطے سکدیاں رہیاں. میں قربان تھی ونجا. میر انیس لکھائی کہ مدینہ کہاں اور کہاں کربلا، کہاں کا مسافر کہاں لٹ گیا. 2 منٹ باؤ دو روایتاں پڑھ کے اتنے میں مرثیہ پڑھن لگا. تیری نوکری سے قبول فرماویں. جتھا جتھا محرم دے سلسلے پھوڑی وچ دیے میں تلے پس منظر دو روایتاں پہ پڑھنا اتنے مرثیہ پڑھن لگا. جتھا جتھا محرم میں پھوڑی وچ دیے تو سڈیٹھا اسی کے کربلا دے متعلقہ جتنے شہید ہیں نا اکثر شہیدوں کے محرم میں بابا جنازے برآمد ہوئے. میں مثال نہیں میں جو بچے سمجھ ونجن. جناب مسلم دا جنازہ، جوڑی دے جنازے، شہزادہ علی اکبر دا جنازہ، شہزادہ علی اصغر دا جھولا برآمد ہوندا ہے. اور محرم میں جڑی مجلس شہزادہ علی اصغر نال منسوب ہے ان کی سارا سال تھوڑے سارے تو زیادہ جڑی انتظار ہے وہ پردے داراں قرآن دی. کیونکہ پردے داراں دیاں سارے سال دیاں جتنی منتاں ہیں وہ یا تو شہزادہ علی اصغر دے جھولے تے دا ہونی یا جڑے دے امام بارگاہ دے جوڑی دے جنازے ہیں. ہن تساں سوچیندے پئے ہو صبح ذاکر صاحب بند پڑھے نا انہیں گل کیتی کیوں ہے؟ انہوں نے گل کرنے کا مقصد کیا ہے؟ شاہ جی گل میں یہ واسطے کیتی ہے کہ کربلا دے اکثر شہیدوں دے جنازے لیکن کچھ ایسے شہید ہیں جنہوں نے محرم میں جنازے برآمد کوئی نہیں ہوئے بلکہ آخری ڈیج بابا تساں انہوں نے شبیاں برآمد کرائیاں. یہ آکھو تو انہوں نے وچوں میں 2 شہیدوں کا تذکرہ کراں چا تو کچھ دساں وہ کیڑے شہید جنہوں نے جنازے نہیں آئے شبیاں آئیاں انہوں نے وچوں ایک جوان دا تساں تے اساں اے علم برآمد کرایا محرم دے وچ. بابا دوجھے دا ذل جناح برآمد ہوئے. یہ آکھو تو میں وجہ دسا دے علماء لکھتے ہیں اس کی وجہ یہ ہے کہ جہاں علم برآمد ہوئے اس دی لاش میدان چ چاون دے قابل کوئی نہیں. بسم اللہ بسم اللہ پرسہ قبول ہوئی. ان دی لاش بابا چاون دے قابل کوئی نہیں کہ جہاں ذل جناح برآمد ہوئے دیگر ویلے ان دی لاش چاون والا ہے کوئی نہ. بسم اللہ پرسہ قبول ہوئی. سین تیری مکان قبول فرماوے. بابا کون چاہے لاشاں تے کون کرے دفن؟ بسم اللہ. جی ہاں ان کی لاش چاون والا ہے کوئی نہ. کون چاہے لاشاں تے کون کرے دفن؟ سارے کچھی دے سارے کی بیڑ دے مدا خان مولوی امیر افضل راکڑ صاحب وہ پڑھ دیں کہ مومنو لاشاں دے وارث ہمیشہ قریبی رشتہ دار بنن. مثلا وسیع کو فوت کی ہو ونجے تے جڑا تساں سمجھنے پرچاون واسطے اگر کوئی پنڈال اچے بین کر کے روندا پیا ہو تو کوئی پوچھنا پوندو جو کون ہے ایسا سمجھ میں نہیں کوئی قریبی ہے کوئی اتنا درد ہے. اچھا اگر کوئی آ کے تساں باہو تے میں بازار تے جو کفن گڈی ہوں وت بھی آون والے سمجھ میں کوئی قریبی ہے. اس کا مقصد ہے کہ لاشاں دے وارث قریبی رشتہ دار بنن. راکڑ صاحب پڑھ دیں یہ لاشاں دے وارث قریبی رشتہ دار بنن تدہویں دی دیگر غریب حسین کو کون دفن کرے گا؟ جو امام حسین دی ماں دا نہ کو بھیرا ہے تے نہ کو بھیڑ ہے وارث بنا کوئی نہیں. انہاں جواناں دی لاشاں دھوپتے پئی رہی ہاں جنہاں کو وستے ویلے ماما کنڈے ہی نہ لگنے نو. تیری نوکری سے قبول فرماویں. بسم اللہ کراں. بس خیمہ دے در تے آئے کھڑے اتنا ہی میں ایک مرثیہ پڑھنا ہے. خیمہ دے در تے آئے کھڑے کہ میرے بادشاہ فرمائے امن دی جائیاں میرا آخری سلام. بی بی آدھی حسین سلام آخری تو خیمہ دے بارو کھڑ کے کرے سے اندر لنگا بھیڑی تو بھیڑا دے پردے تو نہیں ہونے. امام فرمائے عالیہ مجبوری ہے میں کو زخم ڈھیر ہیں جن میں اندر نہ ہو سکتا کوئی پردہ دار مر نہ ہوئے. بی بی آدھی حسین تو اندر لنگا سا صبر کرے سو جی کرتے ہاتھ رکھ کے یہ روایت سنائے. امام بھائی جان اندر ہیں بھیڑ زخم ڈٹھے حسین تو اتنا زخمی ہے. میری امام فرمائے عالیہ بھیڑ میرے زخموں کی فکر نہ کر میں تو تیکو پرچاون آیا ہے. بی بی آدھی حسین ای ٹائم میں کو پرچاون آئے سید عدد کو پتروں واسطے پرچاون آیا جو
باقی کربلا جتنی امام ہیں انہوں دا ایک پتر کٹھا تیری جوڑی لہ گئی ہے. امام فرمائے ایک دی لاش میں چاہیا تیرے دوسرے پتر دی لاش میں کو ملی کوئی نہیں. سیدزادہ روایت سنائے تے بھین بھرا دے گل چ بہی پا کہ حسین میں کو تیرے کول پتروں دی لاشاں منگی ہیں. بسم اللہ حسین میں کوئی آکھا میں کو پتروں دی لاشاں نے اگر میرے پتر لہ گئے تو کتھے دفع نہیں تھی ویسے. حسین اتنے بھیڑ کول بائے اور میں تو کو اے بھی دسی ونجا بابا جی کربلا دے وچ 9 ماواں ایسی ہیں جنہوں دے پتر انہوں دے سامنے کٹھے جوان تو ڈھیر مارے لیکن 9 بسم اللہ کہا بسم اللہ میں تشریح کر رہی نا 9 ماواں میں گزارش کی ایسی ہیں جنہوں دے پتر پیر بابا انہوں دے سامنے کٹھے. ماواں 9 ہیں تے پتر 10 کٹھے کیونکہ بی بی عالیہ دی جوڑی ہے نا سین دے تو 2 پتر ہیں نا اور جائیں ماں دا بھی پتر زین تو لاویا. روایت جی ملتا کہ امام حسین خیمے دے در تے آ کے اس ماں دا شکریہ ادا کرے نا کہ تیری مہربانی ہے تے میرے نانے دے دین دی بقا واسطے پتر دی قربانی دیتی ہے. تلگنگا لے اگر سمجھ آ ونی 8 ماواں دا شکریہ امام حسین ادا کیتے. کربلا دی نامی ماں وہ ہے جندا پوتری مارا گیا ہے کہ اس کچھ قدم ٹر کے حسین دا شکریہ ادا کیتا ہے. میرے تے کرو سوال ہو کربلا دی کیڑی ماں ہے. کتاباں وچ ملدا بابا شہزادہ علی اصغر دی اماں جنا شہزادہ علی اصغر دے گل دے وچ تیر لگے نا تے حسین کٹھے پتر کو خیمے چا کے گھینا بی بی کچھ قدم چل کے نا امام حسین دا شکریہ ادا کیتا ہے. تے جواب وچ میرے بادشاہ فرمائے شکریہ تو میں ادا کراں میرے نانے دے دین دی بقا واسطے پتر دا تیرا مارا گیا. تو سن سو بی بی جواب کر دیتا ہے تو حسین فرمائے حسین میں تہاڈا شکریہ اس واسطے ادا کیتا کہ باقی ماواں دے پتر جوان ہیں وہ آپ ٹر کے میدان دے وچ وہیں سکدے ہیں تے اگر تسا ہتھاں دے چاہ کے میرے پتر کو میدان وچ نہ گھن ویندے تو میں شہید دی ماں نہ بن سکدی. میں تو تہاڈا شکریہ اس واسطے ادا کیتا ہے کہ تسا ہتھاں دے چاہ کے میرے پتر کو میدان وچ گھن گئے ہو. ہن میں بھی کربلا دی باقی ماواں دی اکٹھے کھڑ کے آکھ سکدی ہاں کہ میں کربلا دے شہید دی ماں. 2 روایت ہور انہاں تے نوکری تمام. اور بابا یہ کوئی عام سین تو نہیں بی بی دا ایک لقب ہے نگران امامت سین نہیں سمجھا سکا. ادا محرم پیشی خیمہ دے وچ 2 امام ہی تو موجود ہیں چوتھا تے 5واں امام لیکن 2 امام دی موجودگی دے وچ علی اکبر دا بابا بھیڑ کو کھڑیا دیں کہ علی ہون تک جڑی جڑی چیز دا نگران میں ہیں میرے بعد نگران تو ہو سی. اور قبر روشن ہوئے بابے صابر حسین شاہ دی بابے انہوں پڑھ دیں کہ خالق کہیں نبی کو اتنے حوصلے والا بھیرا ہی نہیں دیتا جدے حوصلے والی امام حسین کو بھیڑ دیتی ہے. بات مثال نے وہاں ایک کربلا دے بی بی دے بھیرا کتنے مارے 9 تے گھنٹے شاہ جی گزرے 3 یعنی کہ جن دے دروازے تے ہر 20 منٹوں دے بعد ایک بھیرا دی لاش پہنچتی رہی ہے تے بات بھی حسین کو تسلیاں دے دی رہی ہے. تیری نوکری سے قبول فرماون پرسہ قبول ہوئی. بس امام حسین نہیں تھا خیمہ دے وچ تے ایک ظالم کھڑ کے سڈ مارا. ایک سپاہی آکھا حسین تیری فوج مک گئی ہے جرنیل تو ہے جڑا تیرا زین تو لہ گیا ہے. حسین خیمے چ نہ بائے خیمے تو باہر آ جو تیرے قتل دے بعد اسا جمعہ پڑھنا ہے. اٹھیو بھائی تیرے قتل دے بعد اسا جمعہ پڑھنا ہے کیونکہ روایت ملتا کہ مولا عباس دے زین تو لہن دے بعد شامیاں دے جڑے حوصلیاں نو ود گئے ہیں. کتنے ود گئے؟ ایک کتاب والے تو یہ بھی لکھا ہے کہ جنا کربلا دے میدان وچ مولا عباس تو زین چھٹی ہے نا مولا عباس تو زین چھٹی ہے اور راوی لکھتا ہے کہ شامیاں ہوا دے وچ خوشی تو 1000 تیر چلائیں 1000 دی تعداد ہے نا خوشی تو جناب عباس دے لہن دی خوشی ہے شامیاں فضا وچ تیر چلائیں. اگر سمجھ آ ونجی تو انہاں تیراں دے وچوں ایک تیر میری عالیہ حسین دے خیمے چ لگے تے جی میں بی بی دے خیمے دے تیر لگے نا کتاب والے لکھے بطول دی دھی تلیاں ٹیک کے اٹھی تے جناب فضا کو آخیا میں خیمے دے دروازے تے ون پتہ کر لگدا ہی میدان وچ عباس لہ گئی ہے. میرے خیمے دے تیر دا آونڈ حسین دے جو غازی تزین چھٹ گئی ہے ورنہ عباس تے جیندے کہیں دی ضرورت ہی نہیں. کوئی تیر بسم اللہ کوئی تیر میرے خیمہ والے پاسے آیا ہویا. اور اے بھی سن دے رہندے ہو کہ بھیڑ جو آکھا اس حسین اج کچھ دیر انہیں شامیہ کو جنگ انہیں دکھا جی میں بابا علی جنگ لڑتے ہیں. بھیڑ دے آکھن تے امام حسین میدان کربلا وچ کیتے 7 حملے. اس 7 دے 7 حملے بابا وڈے ہیں لیکن انہیں حملے ہی تھوڑا جا فرق آئی. روایت وچ ملدا کہ انہاں دے وچوں علی اکبر دے بابے جڑا تیجا حملہ کیتا ہے نا وہ تو کوئی اتنا بڑا ہے تے کوئی اے دے جلال چھائی علی اکبر دا بابا
کہ امام نے تیجے حملے دے ٹائم میمنہ کو میسرہ تے الٹ دیتا ہے، میسرہ کو میمنہ تے پلٹا دیتا ہے، بھجدی ہوئی فوجوں کو کوفہ دیاں دیواراں من روکے. میرے دیکھے میں مرثیہ پہ پڑھدا کوفہ دیاں دیواراں من روکے. راوی حیران تھی گئے بے پتہ تک کرو کہ تیجے حملے دے ٹائم کربلا حسین دے جلال وچ آیا کیوں ہے. تو بابا بڑی محنت دے بعد ایک عالم دین سائنس دی وجہ تلاش کر کے اپنی کتاب وچ لکھی. ہو سکے مومنو دہویں والے نے حملے حسین دے سارے وڈے ہیں، لیکن ہو سکے جڑی وجہ میری سمجھے چاہیے نا وہ یہ کہ دہویں والے نے حسین دا تیجا حملہ سب تو وڈا اس واسطے ہے وہ تے میں کوئی میں لگتا ہے کہ جنگ لڑدے میدان کربلا تیجے حملے دے ٹائم اچانک حسین دا گھوڑا اتھوا گزرے گی تھا بازو کٹوا کے غازی ستا پیا ہے. وہ تے میں کوئی میں لگتا ہے کہ عباس کو دیکھتا گیا حسین دا جلال بڑھتا گیا. اس واسطے یہ تیجے حملے دے وچ شدت ہے زیادہ ہے. 7 حملے کیتے 8ویں حملے دی تیاری چاہیے دا بی بی سڈ مارا پیو دے جلال لکھا ہے ہی نہیں ماں تے تیرا سجدہ دیکھن آئی ہے کر تیمم پڑھ نماز. جو نبی کی طرح سجدہ دیکھن ٹیبے کربلا تے پہنچ گئے. بس ماں دی گل سن کے بھجدے ہوئے مرد جس تو لہ گئی علی اکبر دا بابا. اچھا بابا حسین بسم اللہ کراں حسین تو لہ گیا میں کوئی گل دا جواب دیو. یہ جو میرے بادشاہ دی نماز دا ٹائم بالکل نیڑے ہے کہ خیمہ دے در تو مٹی گھن کے کون ٹرا ہے 4 سالہ دھی ٹری ہے نا. درجات بلند ہوئن بابے صادر حسین شاہ دے اوپر دیان کہ مومنو بھاویں جاگیرہ ہوئن جائیدادہ ہوئن مربے پہ ہوئن لیکن وقت بھی دھی والے ہوں دے غریب ہیں. ختم ہو گئی مجلس. بابا نبی دے بعد نبی دی دھی بھی رول گئی. چھتری شہران دے وچ میرے پیر علی دی دھی رول گئی. لیکن آج تائیں نبی یا علی کو غریب تو نہیں آکھا تے جنجی تو سب پوری نہیں چھائی او کو آج تائیں لوگ بابا سڑیں گئی غریب حسین جو تو رومنا چاہنا ہے. میں پیو تے دھیاں دے مشترکہ دکھ بیا پڑھدا پیو بھی ہے غریب دھیاں بھی غریب رول کے مار گئیاں انہاں دے او نصیب ہے. رومانڈے بسم اللہ پرسا قبول ہوئی. پیو بھی ہے غریب دھیاں رول کے مار گئیاں انہاں دے او نصیب ہے. پیو بھی ہے میرے دیکھ رول کے مار گئیاں انہاں دے او نصیب ہے. ایک بھیرا دے پیر کج کے رو دی رہے دوج پیو دے سینے کی تے لوہ دی رہ گئی. تریجیو ہے جائیں دا سارا گھر دا گھر لٹا ہے کربلا. بسم اللہ. اچھا جی بابا وال پڑھنا پیو بھی ہے غریب دھیاں رول کے مار گئیاں انہاں دے او نصیب ہے. میرے حصے دی بابا مجلس پوری ہو گئی. ایک میں ہو رہی پڑھتا سین تری نوکری تیرا پرسا قبول فرماوے. بابا جی حسین بادشاہ دے گل دے تو سر چل دی. اچھا ول پڑھنا پیو ہے غریب دھیاں بھی رول کے مار گئیاں انہاں دے او نصیب ہے. پیو بھی ہے رول کے مار گئیاں انہاں دے او نصیب ہے. ایک بھیرا دے پیر کج کے رو دی رہے دوج پیو دے سینے کی تے لوہ دی رہ گئی. تریجیو ہے جائیں دا سارا گھر دا گھر لٹا ہے کربلا. شیعزادہ آخری میں راوی حمید ابن مسلم آتے میں رہتا کھڑائیں حسین دے گل دو تو ضربہ چل دیا پہی آئیں. آتے حسین دی 4 سالہ دھی آتے میدان کہیں ویلے سجے بھج دیئے. آتے بچی کہیں ویلے کھبے بھج دیئے. آتے جنہ بچی دا کوئی وص نہیں لگا. آتے ہوں ویلے حسین دی دھی فرات والے پاسے دوڑ پئیے اٹھا کھڑی ہے جتھا غازی دی لاش آئی ہے. بچی رو رو کے کھڑی آ دیئے چاچا غازی کہندا تو غلام بن کے رہے گالیوں دے تے خنجر چل دا کی میں دے دا